السلام علیکم یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک سیدی یا نور اللہ یا ایہا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم۔ حضرات محترم، میں قرآن پاک دی آیات مقصد تلاوت کیتے، ان دے اندر اللہ تبارک و تعالی نے اپنے پاک محبوب کو شاہد بھی فرمائے تھے اور نذیر بھی فرمائے تے شاہد دا معنی تھی دے مفسرین کرام نے بھی فرمائے، اور سارے اعلیٰ حضرت عظیم المرتبہ امام اہل سنت مجدد دین و ملت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ، آپ نے بھی شاہد دا معنی کیتے حاضر و ناظر، شاہد دا معنی حاضر و ناظر۔ اور المفردات امام راغب اصفہانی رضی اللہ تعالیٰ عنہ، جنہیں دی کتاب کو امام غزالی رحمت اللہ علیہ نال چاہد ٹر دیا، بہت بڑی معتبر کتاب ہے۔ تے امام راغب اصفہانی رحمت اللہ علیہ لکھدن کہ شاہد دا معنی تھی دے گواہ، تو فرمایا الشاہد والمشہود، یعنی کہ گواہ او کو آدن جرا موقع دے ہوتے موجود ہوئے تے کنے نال سنے تے اکھی نال دیکھے، او کو گواہ آدن۔ تو حضور علیہ السلام کو اللہ تبارک و تعالی نے تمام امت دا اور انبیاء علیہ السلام جرے گزر گئے بنی اسرائیل دے دورے، انہیں دی امت دا بھی حضور علیہ السلام گواہ ہے۔ اور حدیث پاک دے اندر آندے سرکار علیہ السلام فرمیندن کل قیامت دے میدان انبیاء علیہ السلام دے بارے جرے والے پوچھا ویسے بھی دسو تو سا تبلیغ کیتی ہے، تول انہاں کافراں کو سوال کیتا ویسی انہیں کہا سی سارے کو تو کوئی نبی نہ آیا، سارے کو کوئی پیغام گھنتے نہ آیا، تول حضور علیہ السلام انہاں دی گواہی دے سن، فرمیسن باری الہ میں گواہی دینا موسیٰ علیہ السلام نے انہیں کو تبلیغ بھی کیتی ہے، واضح و نصیحت بھی کیتی ہے، لیکن انہیں موسیٰ علیہ السلام دی رسالت دا انکار کر دیتا۔ اے حضور علیہ السلام گواہی دے سن۔ ہن سرکار دی جرنا ولادت بعدت پہ تھی دیئے، لیکن گواہی پہلے والے لوگوں دی سرکار کیویں دے پہن؟ اللہ تعالیٰ نے فرمایا کہ محبوب میں تو کو شاہد بنا کے بھیجے، یعنی مطلقاً شاہد دا معنی تھی دے کہ سنیا کہ تساں تمام انبیاء دے احوال بھی جان دے ہوئے، انہاں دی امت دے احوال بھی جان دے ہوئے، افعال بھی جان دے ہوئے، فرمایا کہ تساں انہیں دے تمام افعال و احوال تو واقف ہوئے، تا کرتے کل قیامت دے میدان تمام انبیاء دی نبوت و رسالت دی تصدیق بھی فرمے سن، اور انہیں دے واضح و نصیحت اور انہیں دی تبلیغ دی بھی تصدیق سرکار فرمے سن، ہی سنگو سرکار کو گواہ بنایا گئے۔ اعلیٰ حضرت نے جو حاضر تے ناظر دا معنی کی تے بخاری شریف دے اندر حدیث پاک موجود ہے، حاضر تے ناظر دا معنی تھی دے، حاضر دا معنی تھی دے جے تک بندے دا ہاتھ پجے، ناظر دا معنی تھی دے جے تک بندے دی نگاہ پجے، ہاتھ پجے حاضر، نگاہ پجے ناظر۔ تو فرمایا بخاری شریف دے اندر حدیث پاک موجود ہے، حضور علیہ السلام نے ایک مرتبہ آپ نے نماز پڑھی ہے، جرے ویلے سورج کو گرن لگے، سرکار نے فرمایا کہ بلال اے وانتے انہیں کو ندا دے، انہیں کو سارے کو کٹھا کر، تو فرمایا سورج کو گرن لگے میں محمد مصطفی جماعت نال نوافل ادا فرمینا، فرمایا نوافل دی جماعت سرکار نے کرائیے، اور باب الکسوف دے اندر یہ حدیث پاک بخاری دے اندر موجود ہے۔ اور حضور علیہ السلام نے نماز پڑھائی، نماز دے دوران سرکار نے اپنا ہاتھ مبارک بھی اگو دے کیتا، اپنے پیر مبارک بھی تھوڑا جی اگو دے کیتا مصلی دے اگو۔ تو حضور دے صحابہ ڈٹھا عرض کی تھی نماز دے بعد صحیح، نماز دے اندر اپنا ہاتھ مبارک اگو دے کیتے ہوئے، اپنا قدم مبارک بھی اگو دے کیتے ہوئے، کیا کوئی نواں حکم آگے نماز ہے؟ سرکار نے فرمایا نواں حکم نہیں آیا، میں جرے ویلے نماز دی حالت ہے جم سرکار فرمیندن میں آسمان دو ڈٹھم، فرمایا میں نگاہ آسمان تو پار سدرہ تو پار میری نگاہ جنت اج گئی ہے، سرکار فرمایا میں جنت دا مشاہدہ کیتے، بل جنت دے اندر ایک انگور دے گوشے ڈٹھے، فرمایا کہ میں انگور دے گوشے کو ہاتھ اچ پکڑے، سرکار فرمیندن انگور دے گوشے کو میں ہن ہاتھ اچ پکڑے، اور سرکار کھڑن زمین تے، لیکن جری جنت ہے فرمایا او سدرہ تو پار ستے آسمانہ تو پار ہے۔ بخاری دے الفاظن سرکار فرمیندن میں انہیں کو ہاتھ تیج پاتے، میں انہیں کو پکڑے،
میں اکبینے کو پاٹتے میں اپنے غلامے کو کھواواں، لیکن سرکار فرمیندن کہ جنت دے پھل کو بقا ہے تا فنا ہی ہے ہی کہنا، اے تا قیامت تک مکنا کہنی، لیکن غیب دے اتے بندے دا ایمان کا نراسی۔ سرکار نے فرمائے ہی خیال دے اندر میں وہ انگور دے گوشے کو چھوڑ دیتے، تا حضور کھڑے نماز پڑھے نے، لیکن آپ نے اپنا ہاتھ مبارک بھی جنت آپ نے رکھ دے تو اپنی نگاہ بھی جنت رکھ دے، یعنی حاضر دمانہ تھی نے جے تک نگاہ پجے ہاتھ پجے تے ناظر دمانہ تھی نے جے تک بندے دی نگاہ پجے۔ تو حضور علیہ السلام اس بخاری دی حدیث دے مطابق سرکار زمین تے کھڑتے، آسمان جنت حاضر بھی ہن جنت ناظر بھی ہن، پہلے سرکار نے نگاہ پوجے یہ ول سرکار نے گوشہ پکڑے، تو مطلب ہے اعلیٰ حضرت نے مانا کی تے شاہدوں و مبشروں و نذیرا، فرمایا سونے اللہ تعالیٰ نے تو کو حاضر و ناظر بنا کے بھیجے، اور گواہ دا مانا بھی یہ ہوتی ہے کہ گواہ او کو ادن جرا موقع تے موجود ہوئے، اکھی نال دیکھے تے کنے نال سنے، تے سرکار بنی اسرائیل دے کافریں دے بارے سرکار جو فرمے سن گواہی دے سن بے فلاں فلاں ایہا فلاں ایہا، تو مطلب ہے سرکار دا نور مقدس موجود بھی ہاں، سرکار سن دے بھی ہاں اور سرکار دیکھ دے بھی ہاں۔ تا سرکار علیہ السلام اپنا روحانی طور تے سرکار دا ہر جا دے حاضر و ناظر، اور اپنی امت دے افعال و احوال تو محمد مصطفی دی ذات واقف ہیں۔ اللہ تعالیٰ اپنے محبوب دی عظمت صدقہ حضور دی محبت کاملہ نصیب فرماوے، وما علینا الا البلاغ المبین۔